السلام علیکم سجنو تے بیلیو، طلحہ ساحل ولاگر تہاڈی خدمت چ حاضر آں جی۔ اللہ پاک دے کرم و فضل نال اج دی ویڈیو کردے آں شروع۔ سیانے کہندے آ سی، 10 دنیا 70 آخرت۔ لو جی، اج کل واڈھی دے دن آ، ہر بندہ کنک دے ول پیا ہویا وا، زمیندار اپنا رزق اکٹھا کر رہیا وا، واڈھے واڈھی دے دانے لے رہے آ، تھریشر والا تھریشر توں لے رہیا دانے، ٹھیک آ، لیبراں اپنی لیبر لے رہیاں وا، ٹھیک آ۔ تے ہر بندہ اپنے آؤ بھگت نوں پیا وا، کنک اکٹھی کر رہیا وا۔ سیپی والے نے آپدے دانے لے جانے، نائی نے آپدے لے جانے آ، ٹھیک آ، مستریاں نے آپدے لے جانے آ۔ تے مگر رہ جاندا وا جی غریب بندے، یتیم، ٹھیک آ، رب دا حصہ جیہنوں کہنے آپاں، مثلاً کہ عشر جیہڑا زمیندار کڈھدا وا اپنی فصل دا۔ اگر آپاں عشر ادا کریے صحیح طریقے نال اک پنڈ آپدا، تے پنڈ دے وچ کوئی غریب بھکھا نہیں سوئے گا، کوئی ٹرکاں مگر آٹا لین نہیں جائے گا، ہر گھر دے وچ خوشحالی ہوئے گی۔ لیکن زمیندار کچھ ایسے آ جیہڑے کہ عشر پورا کڈھدے نہیں ہیگے۔ عشر پورا کڈھیا جاوے تے کوئی غریب نہ رہوے۔ اس کر کے کنک دا سیزن آ تے کنک دی گل کر رہے آں، ہر فصل تے عشر ہوندا وا تے کنک دا جیہڑا عشر آ، اوہ 100 من ہووے تے 5 من بندا تقریباً، ٹھیک آ۔ اوہ لازمی کڈھنا چاہیدا وا۔ ایہدے نال فصل پاک ہوندی آ، برکت ہوندی آ، ٹھیک آ، اللہ تعالیٰ راضی ہوندا وا۔ تے اپنے قریبی رشتے داراں چ دیکھو، ہمسایاں چ دیکھو، جیہڑے وی ہے اوہناں نوں دیکھو، اوہناں نوں حقدار تیکر حق پہنچے، ٹھیک آ۔ تے انشاءاللہ تعالیٰ اسیں وی، فصل آ گئی آ، اوہدا عشر کڈھاں گے جیہڑا ساڈا بنیا۔ تسیں وی عشر کڈھو، ٹھیک آ۔ ویڈیو زیادہ توں زیادہ شیئر کرو تاکہ عشر دی گل ہر بندے تک جا سکے، کوئی غریب رہوے نہ، ٹھیک آ۔